آؤ میرے نبی لمبے آدھی پاک ذات غلام و قربان جاوا مسجد اقصی ہے مسجد اقصی حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک اللہ دے نبی موجود ہیں اللہ دے نبی موجود ہیں سارے نبی شان والے مقام والے عظمت والے کوئی ابو البشر دے مقام والا ہے کوئی نجی اللہ دے مقام والا ہے کوئی کلیم اللہ دے مقام والا ہے کوئی خلیل اللہ دے مقام والا ہے کوئی روح اللہ دے مقام والا ہے کسے نبی دا مقام میں وَأُبْرِئُ الْأَكْمَغَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ اگر برسال مریض نو ہاتھ لامن ہاتھ بعد جٹے شفا پہلے ملونے اگر کوئی مادر زاد اندہ میں نبی ہاتھ لامن ہاتھ بعد جٹے شفا پہلے ملونے اللہ دا نبی شان لمالے کے مردے نو اشارہ کرے مردہ بھی زندہ ہو جاوے اگر کوئی بندہ بمیں 1000 میل تو آئے جو کھا کے آوے او بھی دساوے جو گھر چھوڑ کے آوے او بھی دساوے اچھی آنکھنا ذرا سبحان اللہ اللہ دے شان والے نبی جلوہ کرنے مسجد اقصی دے اندر مگر نبی دے دیوانوں سنو جدو تیرے میرے لجپال نبی آئے مسجد اقصی دے اندر آئے کیڑے انداز دے نال آئے ذرا لفظاں تے غور کریں کیڑی شان دے نال آئے میں آدھرانا میرا جدی شب وچی اقصی دے تے بن جن کے یوسف آ بیٹھے دے کنگی فنگرے والے نو اکھ کجل دی دھاری لا بیٹھے او سمجھے آیا مصر بیٹھا تے حال مصری ہاتھی کپوا بیٹھے لجپال ظفر جداں یکسا آئے منہ یوسف انگلی پا بیٹھے اچھی آنکھوں نہ ذرا سبحان اللہ میرے آقا فرماندن میں مسجد اقصی انبیانو نماز ادا فرمائیے نماز ادا فرمائیے پھر توجہ کری میرے آقا فرماندن پھر سواری چلی اچھی آنکھنا ذرا سبحان اللہ سواری ٹوری میرے آقا فرماندن پہلے آسمان تے پہنچی توجہ کرنا ہون بڑا قیمتی جملہ میں عرض کرنا پہلے آسمان تے پہنچی آسمان دنیا دی سیر فرمائیے طویل گفتگو مگر مقصد علی بات عرض کرا پہلے آسمان تو سواری ٹوری دوسرا آسمان ہون ذرا توجہ کریں پہلا آسمان تھلے میرے نبی دے قدم ہوتے اچھی آنکھوں نہ ذرا سبحان اللہ دوسرے آسمان تھلے میرے نبی دے قدم اتے تیسرا آسمان تھلے میرے نبی دے قدم اتے چوتھا آسمان تھلے میرے نبی دے قدم اتے اللہ باز سے توجہ کریں پنجواں آسمان تھلے میرے نبی دے قدم اتے چھواں تے ستواں آسمان تھلے میرے نبی دے قدم اتے سدرۃ المنتہا بھی تھلے میرے نبی دے قدم اتے عالم جبروت تھلے میرے نبی دے قدم اتے عالم لاہوت و عالم ملکوت تھلے میرے نبی دے قدم اتے ذرا لفظات غور کری میں یاد آنا ہے مکین و مکان تھلے رہ گیا میرے نبی دے قدم اتے اللہ دے قرب خاص دے گلنر پہنچ گئے ان جملے تے غور کری اللہ نے کی جابات ہٹائے اللہ نے پردے ہٹائے میرے آقا فرماندن میں بغیر حجاب بغیر پردے اپنے رب دا دیدار کیتے ان ذرا جملے تے غور ہوئے میں تیرے کل پوچھنا ہے کہ جیڑے محبوب دی نظر تو کائنات دا خدا بھی نہیں چھپے آئے او اپنی خدائی قدر چھپا لے نعرہ تکبیر اللہ اکبر